گل بڑی سادہ ہے کہ پچھلے 24 گھنٹیاں توں ٹی وی چینلز جیہڑے انڈیا دے نا، اوہ بوندلے پئے نیں، پاگل ہوئے پئے نیں۔ سکریناں جیہڑیاں نیں لال رتیاں ہوئیاں پئیاں۔ تھلے لکھیا کی ہے کہ پاکستان سے جنگ کا خطرہ ہے، انڈیا ہائی الرٹ ہے۔ اچھا جی، تے پاکستان تاں 24 گھنٹے ہائی الرٹ رہندا ہے۔ آ جناب والا، ہندوستان ٹائمز نے خبر دتی ہے کہ لداخ اور کشمیر دی سرحد دے اتے 250 توپاں پاکستان دے ول جیہڑا نا اوہ کر دتیاں گئیاں نیں۔ مودی نے فوج نوں آکھیا کہ چلاؤ گولی، دھوڑو دھوڑ گولی چلاؤ پاکستان والے پاسے۔ پاکستان تاں جیویں ٹنڈا ہو کے بیٹھا ہویا ہے نا۔ ایہہ ڈر تینوں لگدا ہے۔ ایہہ چیکاں پتہ نہیں کیہڑے کیہڑے راہ توں انڈیا دیاں نکلدیاں نیں۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے صاف صاف آکھیا ہے، اگر کسے نے 1 انچ زمین دے ول وی دیکھیا نا تے اوہ اکھاں اسیں کڈھ لینیاں نیں۔ لیکن انڈیا پتہ نہیں ایہہ جیہڑا ڈرامہ جیہا کردا پھردا ہے، کاہدے واسطے کردا پھردا ہے؟ سمجھوں باہر ہی ہے نا گل فیر۔ وجہ ایہہ ہے کہ انڈیا دے وچ جیہڑا نا اوہ مہنگائی ویسے بڑی ہوئی پئی ہے، لوکی سڑکاں دے اتے ہوئے پئے ہے، کھان نوں روٹی لبھدی نہیں پئی ہیگی، کسان احتجاج کردے پئے ہے، نوجوان سڑکاں دے اتے کاکروچ بن کے پھردے ہے، تے فیر اوہدے اس طرح دے حالات ہون تاں پاکستان دا ناں لے لو جلدی جلدی، پاکستان دا خوف دکھا دو۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ جناب والا، بڑا چر ہو گیا ہے، منہ جیہا کرارا نہیں ہویا، انڈیا دا لتر پولا جیہا نہیں ہویا، انڈیا دے جیہڑا نا اوہ بھیوں بھیوں کے چھتر نہیں وجے ہیگے۔ اج دا ولاگ کیوں نہ ایہناں نوں چھتر مارن واسطے نہ کریے۔ ولاگ شروع کرو جناب۔ گل بڑی سادہ ہے کہ پچھلے 24 گھنٹیاں توں ٹی وی چینلز جیہڑے انڈیا دے نا، اوہ بوندلے پئے نیں، پاگل ہوئے پئے نیں۔ سکریناں جیہڑیاں نیں لال رتیاں ہوئیاں پئیاں نیں۔ تھلے لکھیا کی ہے کہ پاکستان سے جنگ کا خطرہ ہے، انڈیا ہائی الرٹ ہے۔ اچھا جی، تے پاکستان تاں 24 گھنٹے ہائی الرٹ رہندا ہے۔ جس ملک نوں خود آپدی فوج دے اتے بھروسہ نہیں ہیگا، اوہ دھمکیاں دیکھو کیویں دیندا کہ ہم پاکستان کی ایسی کی تیسی پھیر دیں گے، پاکستان نے یہ کر دیا ہے۔ آ جناب والا، ہندوستان ٹائمز نے خبر دتی ہے کہ لداخ اور کشمیر دی سرحد دے اتے 250 توپاں پاکستان دے ول جیہڑا نا اوہ کر دتیاں گئیاں نیں۔ مودی نے فوج نوں آکھیا کہ چلاؤ گولی، دھوڑو دھوڑ گولی چلاؤ پاکستان والے پاسے۔ پاکستان تاں جیویں ٹنڈا ہو کے بیٹھا ہویا ہے نا، ہیں؟ ساڈے تاں ہتھ پیر ہے ہی نہیں نا۔ اسیں ہر ویلے تیار ہونے آں۔ ایہہ ڈر تینوں لگدا ہے۔ ایہہ چیکاں پتہ نہیں کیہڑے کیہڑے راہ توں انڈیا دیاں نکلدیاں نیں۔ جناب والا، اک گل کن کھول کے سن لو، کوئی ہور چیز وی ہے تاں اوہ وی کھول کے سن لو۔ پاکستان دی فوج جیہڑی ہے 1947 توں جاگدی پئی ہے۔ اسیں 24 گھنٹے بارڈر دے اتے ہونے آں، سانوں الرٹ ہون دی ضرورت نہیں ہوندی، اسیں ہائی الرٹ ہونے آں آلریڈی۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے صاف صاف آکھیا ہے، اگر کسے نے 1 انچ زمین دے ول وی دیکھیا نا تے اوہ اکھاں اسیں کڈھ لینیاں نیں۔ ایہہ واضح آکھیا ہے، پاکستان دے چیف نے آکھیا ہے۔ لیکن انڈیا پتہ نہیں ایہہ جیہڑا ڈرامہ جیہا کردا پھردا ہے، ایہہ کاہدے واسطے کردا پھردا ہے؟ سمجھوں باہر ہی ہے نا گل فیر۔ وجہ ایہہ ہے کہ انڈیا دے وچ جیہڑا نا اوہ مہنگائی ویسے بڑی ہوئی پئی ہے، لوکی سڑکاں دے اتے ہوئے پئے ہے، کھان نوں روٹی لبھدی نہیں پئی ہیگی، کسان احتجاج کردے پئے ہے، نوجوان سڑکاں دے اتے کاکروچ بن کے پھردے ہے، ہیں؟ تے فیر اوہدے اس طرح دے حالات ہون تاں پاکستان دا ناں لے لو جلدی جلدی، پاکستان دا خوف دکھا دو اور عوام دا جیہڑا دھیان ہے نا، اوہ بھٹکا لو۔ ایہہ کوئی اج دی جیہڑا نا اوہ گل نہیں ہیگی، ایہہ تسی تاریخ چک کے دیکھ لو تے پچھلے 70 سالاں توں ایہی چلدا پیا۔ ویسے تاں کی ناں لیندے نیں، اوہ چندریان جیہڑا ہے اوہ چند تے بھیج دیندے آ، لیکن آپدا ڈرون آپدی ہی سرحد دے اتے نہیں بچا سکدے۔ تہانوں پتہ ہی ہے نا کہ پچھلے دناں کی ہویا سی۔ تہاڈا جیہڑا جاسوس ڈرون پاکستان دی سرحد دے وچ آیا سی نا، جیہڑا گھسیا سی نا پاکستان دی سرحد دے وچ، ساڈی پاکستان دی فوج نے ایہدے ٹوٹے ٹوٹے کر کے ایہنوں ڈیگیا ہے۔ ثبوت وی ہیگے نیں ساڈے کولے۔ ثبوت دی گل نہ کریں، کیونکہ ثبوت تیرے کولے نہیں ہوندا، ثبوت ساڈے کولے ہیگا ہے۔ لیکن اسیں تہاڈی طرح کسے چینل دے اتے خبر نہیں چلاندے، واویلا نہیں مچاندے۔ کیوں؟ کیونکہ تسی کردے آ من گھڑت جیہیاں گلاں، ایویں ہی شوشے چھڈ دیندے تسی۔ تہاڈے آپدے ریٹائرڈ جنرلز جیہڑے نیں، اوہ ٹی وی دے اتے بہہ کے ایہہ کہندے آ کہ ساڈے کولے جنگ واسطے گولہ بارود نہیں ہیگا، اسیں کی کریے؟ تہاڈے آپدے لوک کہندے آ کہ جنا پاکستان تیار ہیگا ہے جنگ واسطے، اینی تاں ساڈی کپیسٹی نہیں ہیگی۔ تے تسی پتہ نہیں آہ 250 توپاں والا ڈرامہ کیہڑا کردے پھردے؟ الیکشن واسطے، ووٹ واسطے، مودی دی ناکامی چھپاؤن واسطے۔ مودی ویسے نا، میرے خیال چ، میرا مشورہ اے مودی نوں کہ مودی دا کم نہیں بندا ویسے بھارت وچوں نکل کے کسے پاسے جان دا، کیونکہ عزت تاں ایہدی بچی نہیں اے۔ عزت تاں پاکستان نے کر دتی اے تار تار، اور دوجی ہو جاندی اے ایہدی، پاکستان دا ناں سن کے ویسے ہی ہو جاندی اے۔ ایہہ دنیا دی سب توں وڈی جمہوریت جیہڑی اے، ایہہ دوسرے ملکاں دے وچ جا کے سکھاں دا قتل کرواندی اے اور ایہناں نوں دہشت گرد کہندی اے۔ جیہڑا ملک دے وچ آواز چکے، اوہنوں غدار کہہ دیندی اے۔ کینیڈا دی پارلیمنٹ دے وچ جیہڑے نیں اوہ بہت سارے ثبوت پئے نیں، جا کے دیکھ لو۔ انڈیا نے کینیڈا دی سرزمین دے اتے سکھ لیڈر نوں کی نہیں مروایا؟ 1984 جیہڑا گولڈن ٹیمپل ہویا، اوہ کیہنے کرایا؟ کینیڈا دے وچ قتل ہووے اور تسی اپنے آپ نوں جمہوری آکھو۔ اپنے ملک دے اندر پہلے جیہڑے مسائل نیں، اوہ پہلے صحیح کر لو، اس توں بعد پاکستان دے نال جنگ وی کر لینا۔ الحمدللہ پاکستان دے وچ جیہڑے نیں نا، اوہ سکھ ساڈے مہمان وی نیں۔ اسی کرتارپور اوہناں واسطے کھولیا ہویا اے، ویزا فری کیتا ہویا اے، گردواریاں دی اسی حفاظت کردے آں، آپدی سرحد دی اسی حفاظت کردے آں۔ اسی لمے لمے کوئی شوشے نہیں چھڈدے تہاڈی طرح کہ اسی جنگ واسطے تیار بیٹھے آں۔ بس ایہی فرق اے تہاڈی تے ساڈی فوج دے وچ، بس ایہی فرق اے تہاڈی تے ساڈی حکمت عملی دے وچ۔ ہن تسی ایہہ چیز سن لو کہ انڈیا چیخدا رہوے گا۔ تسی 250 کی، تسی 4000 توپاں وی لا دیو، بھاویں تہاڈے اینکر 24 گھنٹے جیہڑا نا اوہ زہر اگلدے رہن، پاکستان نوں گھنٹا فرق نہیں پڑتا۔ تے نا گھنٹا فرق نہیں پڑتا، پاکستان نوں فرق نہیں پیندا۔ کیوں؟ کیونکہ ساڈے کولے ایمان اے۔ کیوں؟ کیونکہ ساڈے کولے پاکستان دی غیور فوج اے۔ کیوں؟ کیونکہ ساڈے کولے 25 کروڑ لوکاں دیاں دعاواں نیں۔ اور اگر جنگ مسلط کیتی تاں یاد رکھنا، جیہڑی درگھٹ پہلے بنائی سی نا، اس توں زیادہ اخیر ہوئے گی۔ ایہہ جنگ شاید تہاڈی آخری جنگ ہووے، کیونکہ دوبارہ تسی جنگ لڑن دے قابل نہیں رہنا۔ اوہ تاں ویسے وی پاکستان نے نہیں تہانوں قابل چھڈیا ہویا۔ انڈیا جنگ کرے گا یا صرف ٹی وی تے بھونکے گا؟ بہرحال، تہاڈی کی رائے اے کہ ٹی وی تے بھونکنا جاندا اے یا ایہہ جنگ کرنا وی، عملی میدان دے وچ آؤنا وی جاندا ہیگا اے؟ ایہہ تسی کمنٹس دے وچ ضرور رکھیو۔ باقی اج دا وی لاگ کردے آں ختم۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ۔ پاکستان زندہ باد، اللہ نگہبان۔